أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم، رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، تبع تابعین کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین، ائمہ دین، فقہاء دین، سلف صالحین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال سردی دی شدت دے باوجود تسی بڑی کثرت اور بڑی محبت دے نال اول وقت خطبہ جمعہ دے اندر تشریف فرماؤ۔ یہ بہت بڑی سعادت اور بہت بڑی عزت اور بہت بڑی عظمت دی بات ہے۔ اللہ پاک دے حضور میں صدق دل نال دعا کرنا، رب رحمان تانوں ساریاں نوں بار بار بیت اللہ دے خطبات جمعہ نصیب فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ تانوں بار بار، 6 بار، 100 بار، 1000 بار، ہر بار مسجد نبوی دے خطبات جمعہ نصیب فرمائے۔ اللہ رب رحمان سانو خیر اور خوشی تے زندہ رکھ کے اللہ سانو خیر اور شہادت اور عظمت دی موت نصیب کر کے بغیر حساب دے اللہ سانو جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے۔ احباب ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال چونکہ 2026 دا اے پہلا خطبہ جمعۃ المبارک ہے، تو میں انشاءاللہ کوشش کراں گا کہ کم از کم پورے اس سال دا پورا سلیبس نصاب اج دے خطبہ جمعۃ المبارک اندر تواڈے پیش خدمت کر دیاں۔ ہر اعتبار دے نال اج دیاں خطبات جمعۃ المبارکہ دیاں باتاں کتاب و سنت تے انشاءاللہ مشتمل ہون گیاں، مشاہدات اور چند تجربات بھی میں تساں احباب دے سامنے انشاءاللہ رکھاں گا۔ میں انشاءاللہ الرحمن تمہیدی طور تے تواڈے سامنے 5 باتاں کرنیاں چاہنا، اور میں سمجھنا ہاں اگر کسی بندے نوں اے 5 تمہیدی باتاں اچھے طریقے دے نال سمجھ آ جان، او اس زندگی بھی بڑے ہی اچھے انداز دے نال گزار سکتا ہے، اور آخرت میں بھی اللہ رب رحمان انہوں بہت ہی بلند و بالا مرتبہ اور رتبہ عطا کرے گا۔ تمہیدی طور تے 5 ضروری باتاں تواڈے پیش خدمت کر کے نئے سال ایک نئی زندگی دا آغاز کرو، ایک نئے جذبے دے نال، ایک نئے ولولے دے نال۔ پھر وہ 5 تمہیدی باتاں گوش گزار کر کے اصل جڑا موضوع ہے او دے ال میں صرف اشارہ کر دیاں گا۔ سونی جی اللہ دے حضور میں دعا کرنا، تسی محبت نہ آمین کہو۔ اللہ پاک ساڈے بیماراں نوں اپنی رحمت نہ صحت یاب کر۔ اللہ پاک جنہ کو اولاداں نہیں، اللہ نیک اولاداں عطا فرما۔ جنہ دے والدین اعزاء و اقرباء بیمار نے، اللہ پاک شفا عطا فرما دے۔ اور الہ العالمین اے دعا ہر پالی تواڈے کول رہی ہے، تانوں تواڈی جلالت اور عزت اور کبریائی دا واسطہ، چنگے ہاں مندے ہاں آخر تواڈے بندے ہاں۔ اللہ پاک سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کرے، بندیاں دی محتاجی تو کڈ کے اپنے فضل نہ مالا مال کر کے اللہ حضور پاک دے قدماں اندر سانو جنت اندر اپنی رحمت نہ جگہ عطا فرما۔ حضرات ذی وقار، او جڑیاں 5 تمہیدی باتاں میں اشارے تاں انشاءاللہ ذکر کرنیاں نے، انہاں چلو سب نالوں پہلی بات ہے کہ بعض انساناں دا اور بعض مسلماناں دا جڑا رویہ ہے نا اللہ دے بارے، وہ اس قدر زیادہ غلط ہے کہ انہاں بد نصیباں نے اللہ پاک نوں بھی معافی نہیں دیتی۔
یعنی کہہ لو کہ وہ ایسے چگڑالو مزاج لوگ نے یا جذباتی لوگ نے یا دماغی طور تے اتنے موٹے نے کہ انہوں نے اللہ تبارک و تعالیٰ دی ذات نو بھی معاف نہیں کیتا۔ مثال دے طور تے جدوں تسی ہسٹری پڑھدے ہو، عقیدے دیاں کتاباں پڑھدے ہو تے تسی حیران ہو جاندے ہو، کئیاں لوگاں نے نعوذ باللہ اللہ دے بارے پتہ کی گیا ہے، لو جی اللہ تبارک و تعالیٰ نے انسان نو مجبور کر دیتا ہے، جدوں ہر شے اللہ نے لکھ چھڈی ہے، بندے تے مسلط کر دیتی ہے، تے پھر جے بندہ گناہ بھی کردا ہے تے اللہ بندے کولوں گناہ کرواندا ہے، تے جے بندے نو نیکی دی توفیق بھی نہیں ملدی تے اللہ ہی نہیں بندے نو نیکی دی توفیق دیندا، لہذا بندے دا کی قصور ہویا؟ یعنی انہاں بے وقوفاں نے توجہ مربع رکھنا، الیاذ باللہ اللہ نو قصوروار ٹھہرا کے تے اپنے آپ نو ناتا توتا ثابت کرنا۔ حالان موٹی جی گل ہے، ادھ لئی کوئی منطق فلسفہ یا کوئی گہرا قاعدہ سمجھن دی لوڑ نہیں۔ ایماندار نہ مینوں دسو کہ سانو اللہ تبارک و تعالیٰ نے انسان بنایا ہے، عقل والی نعمت دیتی ہے، اور انبیاء اللہ نے کلے نے، اور انبیاء دی آخری لڑی دا سلسلہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے مبعوث فرمایا ہے۔ انہوں نے سانو خیر تے شر دے سارے رستے بنڈ کر کے دس دیتے نے، اور سانو اللہ تبارک و تعالیٰ نے دوویں رستے وکھا کے عقل نال بھی کچھ تعین ہو جاندہ ہے، شریعت اور قرآن دے نال بھی تعین ہو جاندہ ہے، سانو اللہ پاک نے اختیار والی نعمت دے دیتی، رستے دوویں وکھا دیتے نے، تے مل کے بنو سانو اللہ پاک نے کیڑی نعمت دیتی ہے؟ چوز بندے نے کرنا ہے، چوائس بندے دی ہوئے گی، انتخاب بندے دا ہوئے گا۔ ویکھو نا جی، اللہ تبارک و تعالیٰ نے مینوں بولن والی نعمت دیتی ہے، نال اختیار بھی دیتا ہے، مینوں دس دیتا ہے کہ بندیا جے تو گالاں کٹے گا تے میں تیری زبان ڈنگی نہیں کراں گا، وہ بھی تینوں پورا موقع ملے گا کہ پیالہ بھر لے، پر ادا انجام اے ہوئے گا۔ تے جے قرآن پڑھے گا تے پھر بھی تینوں پورا موقع ملے گا، اپنا پیالہ بھر لے تے آ تیرا سونا انجام ہوئے گا۔ یعنی اللہ تبارک و تعالیٰ نے عقل بصیرت دے کے، شریعت دے کے، نبی پاک نو کل کے سارا مطلع ساڑھے سامنے صاف کر کے سانو اختیار والی نعمت عطا فرمائی ہے۔ کیڑی نعمت؟ انتخاب بندہ کرتا ہے، چائس بندہ کرتا ہے۔ اگر کوئی بندہ زنا کرتا ہے نا تو وہ اپنی مرضی دے نال اس غلط رستے دا انتخاب کرتا ہے۔ اگر کوئی بندہ رات نو اٹھ کے وطر پڑھدا ہے نا تو وہ اپنی مرضی دے نال اپنے اس مسلے دا انتخاب کرتا ہے۔ تے قیامت والے دن کچھ انتخاب دی ہونی ہے، چائس دی ہونی ہے۔ اللہ نے کہنا ہے جو ہر گل جو واضح سی، اما شاکرا و اما کفورا، ہن تو دس تینوں میں شریعت بھی تیرے تک پہنچائی، عقل والی نعمت بھی دیتی، رستے بھی واضح کر دیتے، لہذا انسان مجبور محض نہیں۔ بعض بے وقوفاں نے اپنے آپ کو ایہو جیاں گلاں کر کے گمراہی سٹ لیا اور استغفر اللہ، اللہ پاک نو قصوروار بنا دیتا۔ میں دعا کرنا سونی جی آمین کہو اللہ پاک، اے جڑا چند کڑیاں دا تو سانو اختیار اور انتخاب اور چائس دا پورا ملکہ تے قدرت دیتی ہے نا، اللہ سانو نیکیاں دا انتخاب کرن دی توفیق عطا فرما۔ اچھا، کئی لوگاں نے اللہ دے بارے ایہو جی گل بھی کر چھڈی، ایہو جی اللہ تبارک و تعالیٰ دیاں نا اے بڑیاں ضروری باتاں نے۔ نیا سال، نئی زندگی، ایک عقیدے نو پالش کرو۔ میں کوشش کراں گا، میں الحمدللہ دعویٰ نہیں کرتا، واقعتاً اگر میں پورا سال نہ کھلیا دارالقرآن جمعہ پڑھانا وا، تسی اے ہی بیان بار بار سنتے رہو نا، انشاءاللہ اج دے خطبے اندر معرف دے بہت خزانے ہون گے۔ ذرا بس توجہ میرے ور رکھنا۔ کئی بد نصیباں نے اے بھی گل کہہ چھڈی، لو جی اللہ تبارک و تعالیٰ دیاں چند پسندیدہ مقرب ہستیاں نے، بس انہاں ہستیاں نو تسی راضی کر لو، رب آپ ہی راضی ہو جائے۔ انہوں نے کہہ دیتا جی کچھ فرشتے اللہ دے بڑے مقرب نے، جی جن اللہ دے بڑے مقرب نے، کئی بابے اللہ دے بڑے مقرب نے، بس انہاں دا لڑ پھڑ لو تے تانوں کوئی نیکی شیکی کرن دی لوڑ ہے۔ یعنی کیسی تہمت اللہ دے جڑ دیتی، اللہ نے بھئی کیڑیاں ایسیاں۔ اچھا، اور کئیاں نے یہ بھی کہہ دیتا ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے ایک دفعہ تے کائنات بنائی ہے، پھر کائنات بنا کے رب نا الگ تھلگ ہو گیا ہے، ہن کائنات تے تصرف تے قدرت جڑی ہے نا اے اللہ تعالیٰ دے ولیاں دی ہے، اللہ پاک دا کوئی تصرف نہیں۔
حالا قرآن پڑھیا یدبر الامر من السماء الی الارض، آسمان تو زمین تک سارے معاملات کو مینج اللہ کرتا ہے، تدبیر اللہ کرتا ہے، عزتاں ذلتاں موت و حیات دے سارے فیصلے معاملے رب کرتا ہے۔ یعنی کئی بد نصیباں نے اے بھی گلاں کہہ دیتی ہیں، اور پھر اللہ تبارک و تعالی معاف فرمائے کئیاں لوگاں نے تسی یہودیاں نو پڑھ کے دیکھ لو حضرت عزیر نو اللہ دا بیٹا بناتا۔ اے ہن 25 دسمبر کرسمس ڈے گزریا ہے، اتنا بدترین عقیدہ ہے اللہ دی ذات دے بارے، اللہ نو آندے نے باپ، توجہ کریو، یعنی ایڈا گھٹیا عقیدہ ویکھو شیطان نے مت کیویں ماری ہے، آندے نے باپ خدا، بیٹا خدا، روح القدس خدا، تینوں مل کے ایک خدا۔ اچھا کئیاں نے ایک ہے چھڑیا ہے جی ہر شے چ اللہ ہے، گل چ اللہ، پھل چ اللہ، علی چ اللہ، صدیق چ اللہ، تیرے چ اللہ، میرے چ اللہ، یہ جو کچھ اللہ ہی اللہ، یعنی عقیدہ ہے وحدت الشہود، وحدت الوجود۔ یعنی ویکھو لوگاں دی مت ماری گئی ہے اللہ پاک دی ذات دے بارے۔ چند دن پہلے انڈیا دے اندر ایک ملحد دے نال مناظرہ ہویا ہے، وہ ویکھو ایک ایسا بدبخت وہ پروفیسر ہے، وہ نعوذ باللہ الیاذ باللہ دعویٰ کرتا ہے کہ سرے سے اللہ ہے ہی کوئی نہیں، کائنات آپ ہی بن گئی ہے۔ واہ اللہ میں تیرے حوصلے تے بھی قربان جاؤں، یعنی رب دا کھا کے، رب دا ہنڈا کے، رب دا پہن کے، رب دی دتی زبان نال بول کے کہندا ہے کہ کائنات آپ ہی بن گئی ہے، وہ دہری ہے، یعنی اللہ پاک دی ذات دا حالہ اگر ویکھیا جائے نا حقیقی معنی چ یہ لوگ کائنات کو اللہ مندے نے۔ میں بڑا اس گل تے غور کیتا ہے، کوئی بھی بندہ رب دا انکار نہیں کر سکتا، بس فرق پتہ کنا ہے، کائنات کو اللہ مان لو یا کائنات دا اللہ مان لو، اب بریک جا فرق سمجھو۔ اسی کی آنے ہیں کہ اللہ ہمیشہ تو ہے، تے اے دہریے ملحد جڑے اللہ دا انکار کر دینے ہیں کائنات ہمیشہ تو ہے، یعنی جیڑیاں صفتاں اسی رب چ ثابت کرنے ہیں نا اے اوہی صفتاں کائنات ثابت کر، اسی آنے اللہ ہمیشہ تو ہے، اے کائنات ہمیشہ تو۔ اچھا اسی آنے جی اللہ علیم ہے، خبیر ہے، حکیم ہے، یہ آدھنے کہ جڑا دنیا دا نظام ہے نا یہ بڑے حکیمانہ قوانین دے اندر جکڑیا ہے۔ اچھا ایک گونگی بہری کائنات نو اللہ مندے نے، خدا مندے نے، تے جے ایک عادل تے رحیم تے شفیق ہستی نو اللہ منیے تے زیادہ بہتر ہے۔ یعنی عقل دے بھی خلاف عقیدہ، نقل دے بھی خلاف عقیدہ، اور پھر ایسے ایسے حوصلے بیان کرتے ہیں، لو جی جدو کائنات نہیں سی بنی استغفر اللہ علیہ وسلم بدبخت آندا ہے ادو اللہ کی کرتا سی۔ اور میرے بھائیو اسی تے تسی کسے باغ دی مولی نہیں ہے، اینا تے بدبختاں نے رب دی ذات نو معاف نہیں کیتا۔ هو الاول اس تو پہلے کچھ نہیں، هو الاخر اس تو بعد بھی کچھ نہیں۔ اگر کوئی ازمائش ہوندی ہے، اگر کوئی تکلیف آندی ہے کہ اللہ سبحانہ و تعالیٰ او دے بدلے گناہ معاف کرتا ہے، جتنی بڑی ازمائش ہوئے گی انشاءاللہ مل کے بولو جنت کے اندر درجہ بھی اس کے اندر زیادہ۔ اچھا پھر آندے نے جی اللہ پاک نظر نہیں آندا، ہن مینوں ایماندار نہ دسو کہ جیڑی شے نظر نہ آوے او دا انکار کر دئیدا ہے۔ خوشبو نظر آندی ہے، ہوا نظر آندی ہے، کئی چیزیں ایسی ہیں جڑیاں نظر نہیں آندیاں، بلکہ وہ کتنے مینوں دیسی شاعر یاد آ گیا، تانوں وہ گل ذرا جلدی سمجھ آ جانی ہے۔ مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو، مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو، کیویں دتی سونے اللہ نے لکو، ویکھو کیویں لگے انگوراں دے گچھے، کڈے سونے لگدے نے نیویں تے اچھے، موتیاں دی طرح دتے نے پرو، مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو، کیویں دتی سونے اللہ نے لکو، جیویں جیویں کھائیے اویں آندا جلوہ، لاؤ کیلے دا چھلکا کھاؤ تازہ حلوہ، کنے میٹھا پایا ذرا لاؤ ٹو، مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو، کیویں دتی سونے اللہ نے لکو، گندا بھی نہیں ہونا تے بو بھی نہیں آنی،
گندا بھی نہیں ہونا تے بو بھی نہیں ہونی۔ گھڑا ویکھو بھریا متیرے دا پانی، لالو لال گدا کڈی سونی شو، مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو، کیویں دتی سونے اللہ نے لگو۔ کیسی کاراگری عجب تے نرالی، مجھاں کھان توری نالے پرالی، صاف چٹا دودھ لینے آ چو، مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو، کیویں دتی سونے اللہ نے لگو۔ اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم، هل من شرکائکم من یفعل من ذلکم من شیء سبحانہ وتعالی عما یشرکون۔ اللہ سبحانہ و تعالیٰ نے ساڑھے دے بڑیاں بڑیاں رحمتہ فرمائیاں نے، لیکن سب نالوں بڑا اللہ دا ساڑھے دے فضل پتہ کیجئے۔ یا کینسر، شوگر، غربتاں، تنگیاں، ماڑیاں موٹیاں ٹینشناں نہ اپنے تے مسلط کریا کرو۔ انشاءاللہ تسی نان سٹاپ جنتیو، اللہ پاک نے تانوں عقیدہ توحید دی غیرت بھی عطا فرمائی ہے، اللہ پاک نے عقیدہ توحید دی محبت بھی عطا فرمائی ہے۔ لوگ اللہ پاک دی ذات دے بارے گمراہ۔ اچھا چلو تھوڑا جہا حالات حاصلات بھی گل کرنے ہوں۔ دوسری گل میں تمیتی طور دے تہاڈے نال یہ کرنی ہے، ملک دی سیاست تہاڈے سامنے ہے۔ ہر بندہ جی انقلاب چاہیے، انقلاب انقلاب، ہر تیسرے بندے نوں میرا دیکھو بچیو، لیڈری دا بڑا شوق ہے، سیاست دا بڑا شوق ہے، انقلاب دا بڑا شوق ہے۔ حالانکہ دیکھ لو ساڈے ملک دے اندر سیاست دے نام تے کیڑی شرارت ہے جڑی سیاست دے نام تے نہیں ہو رہی، کیڑی کرپشن ہے جڑی سیاست دے نام تے نہیں ہو رہی، کیڑا ظلم ہے جڑا کرپشن دے نام تے نہیں ہو رہا۔ اور میں سمجھنا، یاد رکھنا میرے بچیوں، تہاڈے جو ہر بچہ سیاستدان ہے، کتے کتے تسی 3 کام کر لو۔ تانوں کوئی پارٹی جوائن کرن دی لوڑ نہیں، کوئی شور شرابہ تے بھنگڑا تے پریشان ہون دی لوڑ نہیں۔ سیاست 3 چیزاں دا نام ہے، لیڈری 3 چیزاں دا نام ہے، انقلاب 3 چیزاں دا نام ہے۔ جڑا تہاڈے جو انہاں چوں ایک بھی کم پیا کردا ہے نا، او دے دیا لیڈر کوئی نہیں، او دے دیا سیاستدان کوئی نہیں۔ تے جڑا تہاڈے جو 3 کم پیا کردا ہے نا، او دے نالوں بڑا سیاستدان دنیا دی تاریخ تے ہی نہیں آیا۔ سیاست کی ہے، انقلاب کی ہے، قیادت کی ہے، لیڈری کی ہے۔ سیاست، اقتدار، اختیار، انقلاب اور لیڈری چاہ کے سب تو پہلے پتہ کیڑا کام کریدا ہے؟ تعلیم و تربیت۔ سارے مل کے بولو کیڑی ہے؟ میں انشاءاللہ نا بڑیاں گنجلاں انشاءاللہ جو کہ نواں سال شروع ہویا، بڑیاں گنجلاں حل کرنیاں چاہنا، ذرا بول دے روے آجے۔ اللہ قیادت دوے، سیادت دوے، لیڈری دوے، انقلاب دا شوق ہوئے، تے سب تو پہلے کیڑا کام کرنا ہے؟ جیڑا تہاڈے جو تعلیم و تربیت پیا کردا ہے، میں کہنا اتنا بڑا سیاستدان ہی کوئی نہیں۔ اور پھر تعلیم و تربیت دے اندر سب نالوں پہلی بات ہے کہ لوگاں نوں اللہ دے نال جوڑیا جائے، اذکار دے نال جوڑیا جائے، قرآن دے نال جوڑیا جائے، سیدھا جنت دا رستہ ایگزیکٹ بندیاں نوں دسیا جائے۔ جڑا تعلیم و تربیت دا اہتمام نہیں کرتا اور تعلیم و تربیت دے ذریعے لوگاں نوں جنت والی راہ نہیں دیندا، او کرپٹ قسم دا کرپشن کرن والا ظالم رسمی ایک لیڈر سیاستدان تے ہو سکتا ہے، وہ دی سیاست انبیاء والی نہیں ہو سکتی۔ تعلیم دا گراف گر گیا، تربیت دا گراف گر گیا۔ تعلیم دے نام تے ساڑھے کالجز دے اندر، یونیورسٹیز دے اندر میرے بزرگوں جو بغیر کی بے حیائی، بے پردگی آ رہی ہے۔ الامان والحفیظ، ان مدارس دے دستو بازو بنو، بچیاں دے ادارے قائم کرو۔ اور میں تواڈے اس ادارے دے مدیر نوں سلام پیش کرنا، الحمدللہ 8 کروڑ دا بہت بڑا منصوبہ جتھے کہ بچیاں دا ادارہ اللہ دی توفیق نہ قائم کیتا جائے گا۔ اللہ دی توفیق دے نال، اللہ دے فضل دے نال 10 جنوری نوں او دی بھی رجسٹری ہو جانی ہے۔ دعا کرو اللہ انہوں بھی دین دا کلا بنا دے۔ لیڈر ہوئے جدی وجہ تو تعلیم و تربیت لوگاں نوں صحیح مل رہی ہے، پھر اللہ تعالیٰ لیڈری دوے نا، سیاست دوے نا، انقلاب دوے نا، تے دوسرا کم پتہ کیڑی کریدا؟ توجہ، خدمت۔
کی سارے نہیں بولے اللہ بندے نو کوئی عہدہ دے کوئی منصب دے غلط سفارشاں نہیں کری دیاں پلاٹاں تے قبضے نہیں کری دے انتقام نہیں لئیدا لوگاں دیاں زندگیاں جہنم نہیں بنائی دیاں خدمت ویلفیئر سٹیٹ بناؤ خدمت میں سمجھنا تہاڈے چوں اس نوجوان ورگا کوئی سیاستدان نہیں جڑا خدمت کے جذبے دے نال زندگی بسر کر رہا ہے ماں باپ دی خدمت رشتہ داراں دی خدمت وڈیاں دی خدمت چھوٹیاں دی خدمت جی حضوریاں سیاست نام ہے تعلیم و تربیت دا سیاست نام ہے خدمت دا اب بیٹا خدمت گزار جوانوں بنو اپنی جوانیاں داں تے نہ لاؤ اور کسی دی زندگی جہنم نہ بناؤ اور تیسرے نمبر تے سیاست انقلاب اور لیڈری دا اگر شوق ہے نا تے لیڈری سیاست انقلاب ہے انسانیتی حریت دا انسانیتی حریت دا معنی ہے کہ لوگاں دی غلامی جو لوگاں نو کڈو غریب طبقے نو گنڈیاں گماشتیاں بدماشیاں دے جبر چو کڈو جنی طاقت ہے جگیردار جو حال کر رہے ہیں نا انسانیت دا جنہ تہاڈا ہاتھ واس چلدا ہے کسی انسان نو آزادی والی نعمت دلاؤ ایسا جبر یقین کرو اے غالباً سائی وال دے علاقے دی گل ہے میں بحرین اندر سا ساڈے ایک دوست نے اوتھوں ایک بیوہ عورت نوں کوئی چھت پوا دتی او آندا جی مینوں اوتھوں دے مافیا دا ٹیلی فون آ گیا انہاں کہا جی تسی بیوہ عورت نوں چھت پا دتی ہے ساڈا تے تسی ایتھے ماحول سارا خراب کر دیو پے اسی تے انہاں کول دن رات کم لینے جے دی چھت پا کے دتی جی ساڈی گل ہی نہیں سن کمی بنا کے رکھیا غلام بنا کے رکھیا او میرے بھائیو لیڈری سیاست انقلاب ہے کہ کسے ماتحت بندے نو کوئی سکھ دا ساہ لین واسطے انسان کو کوشش کر دے اللہ تبارک و تعالیٰ دے حضور میں دعا کرنا یا الہ العالمین سانو تعلیم و تربیت لئی کچھ کرن دی توفیق عطا فرما سارے بولو اللہ سانو خدمت کرن دی توفیق عطا فرما یا اللہ سانو انسانیت دی آزادی واسطے کچھ کرن دی توفیق عطا فرما اوچی بولو ظلم دا نا سیاست انتقام دا نا سیاست جیلہ پرن دا نام سیاست اور خزانے لٹن دا نام سیاست سیاست دان دا سینہ بڑا چوڑا ہوندا ہے وہ پتہ کی کہندا ہے پتھر مارن والے یارا جے تو میرے والے آویں سینے نال میں لاواں تینوں تے سیدھا ہی جنت جاویں بچیو کتھے جوانیاں برباد نہ کر دیو ایک اللہ تانوں ایک اللہ دی معرفت ہو گئی ہے اس رب نال پیار کرو تنہائیاں اندر اور بیٹو تواڈے دیا بڑا سیاستدان کوئی نہیں تعلیم و تربیت خود بھی حاصل کرو بیٹا اگے بھی تعلیمی ادارے کھولو خدمت کرو لوگاں دے جبر چوں باہر کڈو تیسری گل ہن میں کر لگا میری نا چونکہ تقریباً 4 ممالک کو واپسی ہوئی ہے میں ایک بہت بڑے خاندان دے بہت بڑے بندے نوں ملیا انہاں دی گفتگو نے مینوں بہت زیادہ متاثر کیتا وہ گاڑی چلا رہے سن میں نال بیٹھا سی تے میں انہوں نے کہا شیخ کوئی نہ وصیت کرو ایسی وصیت کرو کہ اللہ خیر دے سارے دروازے کھول دے توجہ جڑا نیک انسان ہوندا ہے نا وہ وصیت کرن چ نصیحت کرن چ اینی جلد بازی نہیں کردا کیونکہ وہ سمجھدا کہ شاید میں اس اہل نہیں پہلے تو خاموش رہ وانا قلت له مرارا میں بار بار ذرا انہوں نے عربی کیا نہیں حضرت جی کچھ فرماؤ بیٹے کان کھولو خواتین بھی توجہ کرو مینوں کہن لگے شیخ گل پتہ کی ہے نصیحت پتہ کی ہے اگر کتے انسان اپنا ایک عمل ٹھیک کر لینا تے اللہ سبحانہ و تعالیٰ او دی دنیا دی زندگی بھی ٹھیک کر دیندا ہے تے اللہ مرن تو بعد دی زندگی بھی بندے دی ٹھیک کر بس بندہ اپنا ایک عمل سنوار لے میں کہ حضور وہ کیڑا عمل ہے اللہ اکبر مینوں کہن لگے شیخ وہ عمل پتہ کیڑا ہے وہ عمل یہ کہ بندہ جڑی نماز پڑھدا ہے نا بندہ جڑی نماز پڑھدا ہے نا وہ اپنی زبان چو جڑی ادائیگی کرتا ہے نا
جملہ سمجھایا تے پھر پاویں سبحان اللہ کہہ لو، پہلے جملہ سنو۔ فرمایا جڑا بندہ نماز پڑھدا ہے نا، اپنی زبان چوں جڑی الفاظ دی ادائیگی کردا ہے نا، الحمدللہ رب العالمین، یا التحیات للہ، یا سبحان ربی الاعلی، انہیں کہا شیخ میری ساری زندگی دے مطالعے اور ساری زندگی دا نچوڑ ہے اگر بندہ اپنی نماز دے ادائیگی نو ٹھہر ٹھہر کے سمجھ کے کرے، اللہ اس ایک عمل دی بہتری دی وجہ تو بندے دی دنیا بھی بہتر کر دیندا ہے تے بندے دی آخرت بھی بہتر کر دیندا ہے۔ انہوں نے کہا شیخ سواد لے لے کے نماز پڑھنی ہے، وہ پنجابی ترجمہ پھر یہی ہوئے گا نا۔ انہوں نے کہا شیخ سواد لے لے کے ٹھہر ٹھہر کے، چلو جڑی امام دے پیچھے پڑھنی ہے وہ تے پڑھنی ہے نا، پر جڑے نفل پڑھنے نے، ذکر پڑھنے نے، اگر کتے بندہ ٹھہر ٹھہر کے لطف لے لے کے بالہدوءۃ والطمانینہ والراحہ، اگر کتے اس طرح نماز پڑھے، اللہ بندے دی زندگی تے دنیا دے سارے معاملے ٹھیک کر دیتا ہے۔ تے قرآن نے بھی یہی کہا نا، فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ کامیابی انہاں نوں ملنی ہے جڑے نریاں نمازاں نہیں پڑھتے، انہاں دیاں نمازاں اندر خشوع ہے، انہاں دیاں نمازاں اندر خشیت ہے، انہاں دیاں نمازاں اندر کھب کے نماز پڑھدے نے۔ آ گئیاں جے لمبیاں راتاں، پڑھو بھیتر تے پڑھو ایک ایک رکعت دے اندر قل هو اللہ 100 باری۔ میں دعا کرنا تیسری گل بھی مکمل ہو گئی ہے، اللہ رب رحمان سانو اپنی رحمت دے نال نمازاں سونیاں سونیاں پڑھن دی توفیق عطا فرما۔ اور حضرات ذیلکار چوتھی بات کی ذرا توجہ نہ سمجھنا، نئے سال دا نیا سلیبس، انسان چاہے اللہ دا نبی کیوں نہ ہوئے، بیٹا ایت کے ذرا توجہ رکھنی ہے اس گل۔ چوتھی بات، انسان اللہ دا نبی کیوں نہ ہوئے، درجہ ولایت تے کیوں نہ ہوئے، آب زمزم دے پانی دے نال تلی ہوئی شخصیت کیوں نہ ہوئے، چاندیاں نہ چاندیاں اللہ نے دنیا دا سیٹ اپ گیٹ اپ نظام یہ ہو جا بنا دیتا ہے کہ زندگی چ نا خوشگوار واقعات آئی جاندے۔ کچھ بولو بندے دا الجاؤ ہو ہی جاتا ہے، سارے بولو بندے دا الجاؤ، بولے جناب بندے دا ٹکراؤ، وادی کاٹی، کیونکہ جے اچھے اچھے لوگ نے تے برے برے لوگ بھی بڑے نے، بد دماغ بھی بڑے نے، حسد بھی بڑے نے۔ میں تو دسیا کہ لوگاں نے اللہ نو بھی معاف کیتا، سارے بولو اللہ نو بھی معاف کیتا۔ اچھا اللہ نہ کرے زندگی اگر کسی دے نال الجاؤ ٹکراؤ والا نہ خوشگوار واقعہ پیش آ جائے تو پھر میرے پیارے بھائیو تواڈے سارے دین دا خلاصہ جے تین چیزاں نہ چھڈیو۔ ایک تے میرے پیارے بھائیو درگزری نہیں چھوڑنی، دوسرا اپنی خاموشی نہیں چھوڑنی، اور تیسرا صبر کا دامن نہیں چھوڑنا۔ اللہ پاک دنیا دی بھی عظمت عطا فرمائے گا، اللہ مرن تو بعد بھی جنت عطا فرمائے گا۔ جیڑا بندہ درگزری نہیں نہ کرتا، خاموشی بالکل خاموش، اللہ واسطے خاموش، صبر دا دامن نہیں چھڑدا، اللہ تبارک و تعالیٰ پھر او دے سینے چ ایک نور اتارتا ہے، پھر فرشتے اللہ او دے دوست بناندا۔ توجہ، ورنہ شیخ صاحب میرے سامنے 38 کیس نے، میں بڑے باصلاحیت لوگاں نوں ویکھیا ہے، انہاں دے جھگڑے بھی میں جاننا، او 100% سچے سن، لیکن ٹھا کر کے جواب دین دی وجہ تو، ٹکراؤ دی وجہ تو، وضاحتاں دین دی وجہ تو، مقابلہ کرن دی وجہ تو انہاں نے اپنی صلاحیتاں دا بیڑا غرق کر دتا۔ او بھائی تسی گندے بندے دے بارے نہیں آ سکدے، بد دماغ دے بارے نہیں آ سکدے، گھٹیا انسان دے بارے تسی نہیں آ سکدے، جہدے انگ انگ جو حسدیاں تساں آ رہی نے، تسی اس بندہ تے جبریل بھی کوئی شے لے کے اترے نا، انہاں پھر بھی تانوں نہیں مننا۔ اور قرآن نے بھی یہ آکھیا ہے خُذِ الْعَفْوَ وَأْمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ۔ درگزری نو لازم پکڑ لو، اچھی بات کرو،
تے جاہلاں دے نال تو تمکا نہیں کرنا، بحث نہیں کرنی۔ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ، جس اللہ نے نماز دا حکم دیتا ہے، جس اللہ نے زکات دا حکم دیتا ہے، فیصلہ بادیو اگر نویں سال دی ہے، نویں گل سمجھ آ گئی، سمجھ لو تہاڈی زندگی اندر ایک نویں روح پیدا ہو گئی۔ جس اللہ نے تانوں روزیاں دا حکم دیتا ہے، جس اللہ پاک نے تانوں صلہ رحمی دا حکم دیتا ہے، اس اللہ نے فرمایا وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ، جاہلاں تے حاسداں دے نال الجھنا نہیں، فرمایا انہاں تو کنی بن کے رکھنی۔ لو جی اگر خواتین اس گل تے عمل کر لین، مرد حضرات اس گل تے عمل کر رہے ہیں کہ اللہ نہ کرے زندگی دے کسے موڑ تے اگر کوئی ناخوشگوار معاملہ ہو گیا، درگزری، خاموشی، صبر، اللہ عمل دی توفیق عطا فرما۔ سارے نہیں بولے اللہ عمل دی توفیق عطا فرما۔ لو انشاءاللہ ہن میں پنجویں تے آخری گل تمیزی کر کے نا پھر خطبے دے موضوع والی اشارہ کرنا، پھر میں ایک دعا کرنا، اللہ پاک سانو صبر دے خزانے عطا فرما، خاموشی دے خزانے عطا فرما، درگزری دے خزانے عطا فرما، اور اللہ سانو اپنے بندیاں نو معاف کرنے دی توفیق عطا فرما۔ اللہ دی ذات دے بارے بھی وہ مسئلہ واضح کر دیتا ہے، سیاست، لیڈری، انقلاب دے حوالے نہ بھی واضح کر دیتا ہے، اور اس اللہ دے ولی نے جڑے نماز دے بارے بات کہی ہے، بیٹا ٹھہر ٹھہر کے نماز چور نہیں بننا۔ اور چوتھی بات ہے جے روڑیاں رپیاں پہ جاؤ گے نا، ٹھاٹھیا کرنا شروع کر دو گے نا، پھر ایک نماز بھی چجنا نہیں پڑھی جانی، پھر نماز بھی سازشیں کرو گے، پھر نماز بھی یہی خیال آؤ گے ہائے اے کہا جا جواب کی دینا ہے۔ پانچویں بات جڑی میں تمہیدی طور پہ کرنی چاہنا، میں ایک ملک گیا، اتھے بیانات سن، ایک ساتھی نے بار بار ٹائم دی کوشش کرتا رہا لیکن شیڈول بڑا ٹف سی۔ خیر آخر تے جدوں میں آن لگا نا تقریباً ادو میری انہاں دی ملاقات ہوئی، مینوں پتہ کی کہندے نے، بیٹا اس گل وچ بڑا سبق ہے، بیٹا خطبے چ گل ہی سمجھ آ جائے تے زندگی بدل جاندی۔ مینوں بندہ کہن لگا شیخ صاحب یار میں بڑی کوشش کیتی ہے تانوں نا اپنے گھر لے کے جاواں لیکن میں اس کوشش اندر میں ناکام رہا۔ میں کہا خیر ہے، کان کھولے، میں کہا خیر ہے، انہیں کہا جی میری ایک بیٹی ہے تے میں نا تانوں اپنے گھر لے جا کے اپنی بیٹی واسطے دعا کروانا سی۔ تے کوئی بھی عالم آندا ہے نا ایتھے تے شیخ صاحب میں لازمی انہاں نوں اپنے گھر لے کے جانا اور میں اپنی بیٹی واسطے نا دعا کروانا تے شیخ صاحب میری بیٹی دی عمر صرف نا 3-4 سال ہے، یقین کرو علماء دیاں دعاواں دا میں بڑا ہی اثر ویکھیا ہے، میری بیٹی دی طبیعت بھی بہت اچھی تے نورانی بن گئی ہے، اور میری بیٹی نے ماشاءاللہ 3-3.5 سال دی عمر دے اندر 15-20 حدیثاں عربی اندر یاد کر لیاں۔ ایدے چو دو گلاں دا پتہ لگدا ہے، ایک اس گل دا پتہ لگدا ہے، گل سنو یار، کوئی بھی اچھا نمازی، کوئی بھی اچھا عالم ہوئے نا، بیٹیاں واسطے، بچیاں واسطے انہاں کو دعا بہت کرایا کرو۔ کوئی نہیں جاندا تہاڈے جو کیڑا بندہ مستجاب الدعوات ہے تے کیڑی کڑی قبولیت دی کڑی۔ اللہ کا تانوں واسطہ دے کے کہنا مولویاں دی حقارت چھوڑ دیو تے پھر بھی ممبر و محراب والے نے، علم والے نے، تانوں توحید دس دے نے، دین دس دے نے۔ دیکھو اس بندے نے کہا میں اثر دیکھے اپنی زندگی دی اندر۔ اور دوسرا میں پھر تانوں ایتھے روک کے کہاں گا، ٹھیک ہے ایک وزیر اعلیٰ دی بھی عزت ہوئے گی، وزیر اعظم دی بھی عزت ہوئے گی، فلانے وزیر دی بھی عزت ہوئے گی، لیکن میں ممبر تے کھڑا رب نو گواہ بنا کے کہندا جے کوئی وزیر قرآن دی عزت دا مقابلہ کر سکدا، دلوں نہیں سارے بولے، کوئی وزیر حدیث دی عزت دا مقابلہ کر سکدا۔ اے فتنیاں دا دور جے دعاواں اللہ پاک دے حضور میں دعا کرنا تہاڈیاں اولاداں واسطے، اللہ پاک انہاں جو جنہاں دے کول بیٹے نے، اللہ انہاں دے بچیاں نو قرآن دا عالم بنا دے، اللہ انہاں دے بچیاں نو قرآن دا حافظ بنا دے، اللہ جنہاں کو بیٹیاں نے انہاں دیاں بیٹیاں نو عالمہ فاضلہ اور اللہ نیک نصیباں والا بنا دے۔
اللہ جنہ کو بیٹے نہیں اللہ نیک بیٹے عطا فرما دے. سارے بولو دعا کر لئیے اللہ پاک جنہ دیا اولاداں بیمار نے شفا عطا فرما دے. اور حضرات عزیزگار اے لنک انشاءاللہ آ جائے گا یوٹیوب تے. اے 5 گلاں بار بار سنیا جے بار بار لکھیا جے مارکیٹاں وچ بیان کریا جے. مینوں امید ہے انشاءاللہ بڑی خیر ہوئے گی. تے آ جڑے تھوڑے جے ساہ رہ گئے نے نا بس ایک تما چ ایک اپنے آپ کو تما لا لو. تما کیوں آندے لالچ لالچ کیوں آندے نے؟ لالچ ہوندی ہے کہ انسان دے اندر جڑی خواہش کی شدت ہے نا خواہش کی شدت انہوں آندے نے لالچ. ایک ہوندی ہے لالچی خود غرضی دنیا دی نہیں پیسے دی نہیں یورپ دی لالچ نہیں یورپ دی تما نہیں حرام دی گناہ دی تما نہیں. ایک اپنے آپ کو تما لا لو بس. جنہیں کہ ساہ باقی رہ گئے نا انہوں بونس سمجھو اللہ دی رحمت سمجھو. اجے جے پھوک نہیں نہ نکلی تے بس ذہن چ رکھ لو یار پتہ نہیں اگلا ہفتہ اگلی گھڑی آنی. ایک تما پیدا کر لو اللہ تبارک و تعالی تانوں ایمان دی مٹھاس دے سارے خزانے عطا فرما دے. وہ کیڑی تما ہے؟ لو میں 7واں سپارہ پڑھ کے تانوں سنانا. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھ کے چند لوگ مسلمان ہو گئے ایمان لے آئے. قرآن سن دے روندے رہندے آنسو بہاندے رہندے قرآن سن گئے تے ایمان لے آن تو بعد پتہ کی کہندے نے وما لنا لا نؤمن باللہ وما جاءنا من الحق ونطمع ان يدخلنا ربنا مع القوم الصالحین فأثابهم اللہ بما قالوا جنات تجری من تحتها الانہار خالدین فیہا وذالک جزاء المحسنین. اور نہ کیا اسی اللہ تے ایمان کیوں نہ لے کے آئیے اسی اللہ پاک تے ایمان کیوں نہ رکھیے اسی حق تے ایمان کیوں نہ رکھیے اسی قرآن و حدیث تے ایمان کیوں نہ رکھیے. بیٹا آ تما پیدا کر لو تاجرو اے تما پیدا کر لو میرے جوانوں کیڑی وَنَطْمَعُ أَن يُدْخِلَنَا رَبُّنَا مَعَ الْقَوْمِ الصَّالِحِينَ. ساڈی تے تمائے وے اللہ سانو نیک لوگاں دے اندر شامل کر دے. اللہ سانو اپنے اچھے بندیاں چ شامل کر دے صالحین دے اندر شامل کر لوے. پتر اے تے تمائی کروڑ پتی بن جائے اے تے تمائی یورپ ٹر جائے اے بھی تما پیدا کر لے. جدو موت آئے تے تہجد گزار بن کے دنیا تو جائے جدو موت آئے تے حافظ قرآن بن کے دنیا تو جائے جدو موت آئے تے نیکوکار بن کے دنیا تو جائے. ایک گل حضرت سلیمان نے کی تھی رب اوزعنی ان اشکر نعمتک اللذی انعمت علی وعلا والدی وان اعمل صالحا ترضا وادخلنی برحمتک فی عبادک الصالحین. ایک گل حضرت یوسف نے کیتی ہے انت ولی فی الدنیا والآخرہ. توجہ توفنی مسلما والحقنی بالصالحین. تما پیدا کر لو کہ اللہ مینوں اپنے نیک بندیاں دی صف اندر شامل کر لے. اللہ مینوں اپنے نیک بندیاں دی لسٹ اندر شامل کر لے. اللہ مینوں اپنے نیک بندیاں دے اندر شامل کر لے. لو دعا میں کرنا محبت نہ آمین کہنا اللہ سانو نیک بندیاں دی صف اندر آن دی تما عطا فرما دے. اللہ ہدایت ساڈے اندر پیدا کر دے کہ اسی نیک لوگاں دے اندر شامل ہوئیے تے نیکی تے جائیے. حضرات عزیزگار پتہ کیڑی تما یار چھڈو دنیا دی تما. نبی پاک نے فرمایا ہے نبی پاک فرماندے نے بندہ چھڑنا پیچھے جنہ بھی کھجل ہوندا رہے دکان پیچھے جنہ بھی چھڈ لے ہے فجر جنی چھڈ سکنا ہے چھڈ لے ہے زور جنی چھڈ سکنا ہے. نہ پڑھ اثر جماعت نہ پتر اذاناں ہونیاں نے تکبیراں ہونیاں نے. آ جڑے دکاناں چھڈ کے جاندے نے نا مسجداں اندر بے
बेवकूफ ते नहीं, ये जानवर ते नहीं, तू बहुता सियाना है ना, गले ते बैठा रहना है। ये ते वंड क़यामत वाले दिन होनी है। और छड़ दे पुत्र गले दी तमा, छड़ दे पुत्र जेब दी तमा, छड़ दे पुत्र है पेड़ दी लालच, ए तमा पैदा कर केड़ी। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम जदों अपने इलाके नूं छड्डिया कौम नूं खिताब करके पता की कहंदे ने, तुसी सारे ही मेरे कुछ नहीं जे लगदे, मेरा ते सज्जन ते मेरा खलील रब्बुल आलमीन है। ओ मेरा अल्लाह मेरा खालक भी है जिन्हें मैनू पैदा कीता है, ओ मेरा हादी भी है जिन्हें मैनू हदायत दी है, ओ मेरा राज़िक भी है जिहड़ा मैनू खिलांदा पिलांदा है, ओ मैनू शिफा भी देंदा जदों मैं बीमार हो जाना, उन्हें मैनू मौत भी देनी है, कन खोलियो, उन्हें मैनू मौत भी देनी है, ते फिर उन्हें मैनू अपनी बारगाह च उठाना है। हजरत शेख अगली जड़ी गल बाबे इब्राहिम ने आखी है कलेजा ही चीर के रख देता है। हजरत फरमांदे ने जदों मैं उहदी बारगाह च पेश होना है, वल्लज़ी अतमउ अन यग़फ़िर ली ख़तीअती यौमद्दीन, मैं जदों दी बारगाह दे अंदर पेश होना ते मैं उस अल्लाह तो तमा रखना, मैं बड़ी ये लालच रखना कि क़यामत वाले दिन, बदले वाले दिन अल्लाह मेरियां गलतियां माफ कर देगा। और लोगों ऐ तमा करो किसी तरह माफी मिल जाए, ए तमा करो किसी तरह पाप। वेखो हज़रत इब्राहिम दी केड़ी कोई गलती है, पुत छड्डिया, घर छड्डिया, बीवी छड्डी, बाप छड्डिया, मुल्क छड्डिया, धक्के खादे, ते फिर भी आंदे ने वल्लज़ी अतमउ अन यग़फ़िर ली ख़तीअती यौमद्दीन, मेरी ते तमा एक ही है मैनू क़यामत वाले दिन बख्शिश मिल जाए, मेरी ते लालच एक ही है कि अल्लाह मेरी गलतियां क़यामत वाले दिन माफ कर दे। लो दुआ मैं भी करना, अल्लाह सानू ये तमा अता फरमा दे। लोगों ऐ ही तमा पैदा करो, केड़ी छड्डो दुनिया दी तमा, जो नसीब अंदर है तुहाडे वड्डियां नूं भी मिलिया है, जो नसीब अंदर है तुहानूं भी मिलना है। एवें औलाद दी ज्यादा फिक्र ना कर, हर धी अपना नसीब लैके आंदी है, हर पुत्र अपना नसीब लैके आंदा है। तमा ला के मैं नेकां दी सफ अंदर जाना है, तमा पैदा करके मैं अल्लाह दे कोलों बख्शिश दे खजाने लैणे ने। पता केड़ी तमा, ये तमा पैदा करोगे ना, फिर बड़े बड़े माफिया जिहड़े होणगे ना, माफिया जालिम किस्म दे लोग, फिर इन्हां दे सामने भी अल्लाह तुहानू जबले इस्तिकामत बना देगा। वैसे ते ये वाकया सूरत अराफ अंदर भी है, सूरत ताहा अंदर भी है, सूरत शुअरा अंदर भी है। मैं सूरत शुअरा जो चाहता था तुहानू सुनाना, जरा सोने नबी पाक दे दरूद ना पढ़ लीजिए। इमामुल अंबिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अगर तुहाडे जो कोई बंदा खड़ा होके कहे ना शेख साहब जी नवा साल है, अज कोई दुखां दा इलाज ही कर जाओ, नवा साल है, कोई परेशानियां दा इलाज ही कर दो, लोगों तमा लालच पैदा करो, मैं नेकां दी सफ च किसी तरह वड़ना है, मैं पुगना ते नेकां दी, और किते बदां च ना उठाया जाई, किते सूदखोरां च ना उठाया जाई, किते ज़ानियां च ना उठाया जाई, किते कतर रमी करने वाले च ना उठाया जाई, किते मां बाप दे नाफरमानां च ना उठाया जाए, टब्बरां दे टब्बर सूदखोरां चों उठाए जाणगे, टब्बरां दे टब्बर ज़ानियां चों उठाए जाणगे, बदकारां बेहयावां डांसरां नाल उठाए जाणगे। दुआ मैं करना ते उच्ची सारी आमीन कह दे मेरे अल्लाह, सानू नेक लोगां दी सफ च उठण दी अल्लाह साडे दे अंदर तमा पैदा फरमा दे। दूसरी गल मैं कह रहा बख्शिश की तमा पैदा करो, फिर अल्लाह तुहानू जबले इस्तिकामत बनाएगा। गल जरा ध्यान नाल सुन लो। हजरत मूसा अलैहिस्सलाम दे बारे कुरान कह रहा है, हजरत मूसा ने फिरौन नू आखिया मैं ते रब्बुल आलमीन दा रसूल बनाया। हुण मैं लफ्जी तर्जुमा करने, ध्यान नाल सुनियो, मैं रब्बुल आलमीन दा रसूल बना के भेजिया गया। ते फिरौन आंदा रब्बुल आलमीन केड़ा, जेड़ा बदबख्त इंडिया च कहंदा सी ना जवेद अख्तर, अल्लाह केड़ा, ये कहंदा रब्बुल आलमीन केड़ा। हजरत ने फरमाया रब्बुल आलमीन केड़ा, ओ रब्बुल आलमीन जेड़ा आसमानां दा भी रब है, जमीन दा भी रब है, तेरा भी रब है, तेरे वडकियां दा भी रब है, मशरक दा भी रब है, मगरब दा भी रब है। फिरौन आंदा बड़ियां गल्लां करना, मैं तू पागल लगना है। हजरत मूसा नूं कहंदा मैनू नौज़ बिल्लाह, आंदा पागल लगना है। अज भी ढोई दी गल करोगे ना ते इहो जिहियां गल्लां सुननियां पैंदियां ने। अस्तगफिरुल्लाह कहण लगा मैनू पागल लगना, मैं तेनू जेले सुट देना। हजरत
موسیٰ فرمان لگے اچھا جے اللہ تینوں کوئی شے وکھا دے کوئی معجزہ تیرے سامنے ہو جاوے تے پھر انہیں کہا لیا جو لے آنا ہی وکھا جو وکھانا ہی تو جو میرا کرو انج حضرت موسیٰ علیہ السلام نے انج اپنی لاٹھی مبارک اس طرح سٹی وہ بہت بڑا سپ بن گئی تے ایڈا بدبختہ پھر بھی نہیں منیا اقتدار دا نشہ بڑا بھڑا نشہ ہے جوانو جوانی دا نشہ بڑا بھڑا نشہ ہے باڈی گارڈاں دا نشہ بڑا بھڑا نشہ ہے کرسی دا نشہ بڑا بھڑا نشہ ہے پہلے کہندا مینوں پاگل لگنا ہے میں تینوں جیلے سٹ دینا ہن کہن لگا اچھا اے تو لاٹھی سٹی ہے تے لاٹھی سپ بن گئی ہے تو تے مینوں بڑا جادوگر لگنا ہے اپنے چیلیاں نوں کہن لگا یار ایدا کی حل کریے چیلے چمچے وزیر کہن لگے جی پورے علاقے دے جادوگر اکٹھے کرو تے مقابلہ کرنے ہیں واقعہ مختصر ذرا تما سنیو تما تے سارے جادوگر آ گئے تے جادوگر پتہ کی کہن لگے فرعون جی اسی جیت گئے تے دس سانو کی دے گا فرعون کہن لگا ساریاں وزارتاں تہاڈیاں نے کسے نوں مشیر بنا لاں گا کسے نوں وزیر بنا لاں گا گلاں مک گئیاں وزارتاں مک گئیاں مک مکیا جو اج بھی سیاست ہوندا ہے اوتھے سارا کچھ ہو گیا خیر میدان پھب گیا تے حضرت موسیٰ کہن لگے جی کرو جی جو تسی کرنا ہے جادوگراں نے انج اپنیاں رسیاں سٹیاں توجہ کریو او ویندیاں ہی ویندیاں قرآن کہہ رہا ہے سپ دی طرح انہاں نے دوڑنا شروع کر دیتا وَاسْتَرْهَبُوهُمْ قرآن کہندا ہے ہیبت ہی ایک بڑی تاری ہو گئی حضرت موسیٰ نے کی دیکھیا انہاں دیاں رسیاں سپ بن کے پئیاں ٹردیاں نے جادو انہاں نے ہو جا کیتا تے نبی موسیٰ نے اللہ نے کالا ملائیاں اللہ میں کی کرنا ہے اللہ نے فرمایا موسیٰ آ جڑا تیرا آسا ہے نا سٹ کے تم یہ نو نبی موسیٰ نے اپنا آسا سٹیا واہ سبحان اللہ وہ ایک بہت بڑا سپ بن گیا ہے جیڑیاں رسیاں انہاں نے سٹیاں تے سپ بنیاں نے اے انہاں دا آسا بڑا سپ بن گیا تے ساریاں نوں کھائی جا رہا ہے ساریاں دا صفایا کردا جا رہا ہے تے جدوں جادوگراں نے ویکھیا اوئے ایک ہی ہویا ہے اے تے جادو نہیں رب دا قرآن کی کہندا ہے فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ سجدے چ ڈگ پے ہن توجہ رکھیو سجدے چ ڈگیا قالوا آمنا برب العالمین رب موسیٰ و ہارون اسی رب العالمین تے ایمان لے کے ہن گل سننی جے رب العالمین تے ایمان لے آئے موسیٰ تے ہارون دا جڑا رب فرعون آندا اچھا تسی میرے اجازت تو بغیر ایمان لے آئے ہو پہلے وزارتاں دیندا پھردا سی ہن پتہ کی آندا آندا میں سولی ٹنگ دیا نا ایک ہوندا پھانسی چاڑنا پھانسی دے نا بس سر لٹکایا تے بندہ سڑتا سوڑی ایویں کھنڈے نا بندے نوں لٹکا دیندے نے انجو دے ہاتھ بن دیندے نے پرندے نوچدے نے تھلیوں نیزے ماردے نے کئی کئی دن بندے دی لاش ان سولی تے لٹکی رہندی ہے پھانسی تے کچھ نہیں سولی دے مقابلے تے آنا کہا میں سولی لٹکا دیاں گا ایک بازو کٹ دیاں گا دوسری لت کٹ دیاں گا ہائے ہائے تے انہاں نوں اگوں کی تما لگ گئی سی انہاں جادوگراں نوں جیڑی تما لگی ہے اے فیصلہ بادیو تما لا لو شریکہ تہاڈا مقابلہ نہیں کرے گا مافیا تہاڈا مقابلہ نہیں کرے گا بڑے تو بڑا ظالم تہاڈا مقابلہ نہیں کرے گا انہوں نے آکھیا میں فرعون نے آکھیا میں لٹکا دیاں گا سولی وڈ کر کے رکھ دیاں گا انہوں نے کی پتا فرعون نے کی پتا سی کہ ہن انہاں دے اندر ایک تما اتر گئی ہے اے تیریاں وزارتاں نوں کی سمجھدے نے اے تیریاں دھمکیاں نوں کی سمجھ آ دو ہی چیزاں نے نا لالچ تے خوف اس فرعون نوں کی پتا بے وقوف نوں کہ ہن تیریاں لالچاں دھمکیاں کوئی کم نہیں کرنیاں کیوں قالوا لا زیرا انا الى ربنا منقلبون انا نطمع ان يغفر لنا ربنا خطايانا ان كنا اول المؤمنين قالوا لا زیرا غیرا انہاں کیا کوئی پرواہ نہیں جا فرعون تیرے کو جو نہیں کر لے کوئی حرج نہیں کوئی پرواہ نہیں کوئی ڈر نہیں انا الی ربنا منقلبون سولی
لٹکا دے گا اسی دے جان رب وال گیا انا نتم پترا تما لا لو انا نتم ان یغفر لنا ربنا خطایانا ساڈے دل چ ہن ایک ہی تم ہے ساڈا رب ساڈے گناہ معاف کر دے ساڈا رب ساڈیاں غلطیاں معاف کر دے ساڈا رب ساڈی زندگی دے پاپ معاف کر دے ساڈا رب ساڈیاں ساریاں غلطیاں معاف کر دے ان کنا اول المؤمنین اسی اس تمام چیز مان لیا ہے کہ اللہ پاک ساڈے گناہاں نو معاف کر دے تے سانو جنت الفردوس دا مہمان بنا دے لوگوں میں دسنا چاہنا تما بناؤ میں دیکھ رہا کئی نوجوان میرے اگے بیٹھے نے اور پتر جاؤ جا کے الرحیق المختوم پڑھو سیرت الرسول پڑھو جاؤ کوئی جا کے سیرت دی کتاب پڑھو جڑے بدر دے شہید نے نا 14 انہاں وچ پہلے دو نام پتہ کیڑے نے عمیر بن ابی وقاص سعد بن خیثمہ اور پتر آ تما پیدا کر کی یورپ دی تما تینوں یا میں تما یورپ دی تینوں تما موبائل دی تینوں تما فیس بک دی تینوں تما آوارگی دی حرام نجائز تعلقات دی عمیر بن ابی وقاص 16-15 سال دی عمر دے تما پتہ کیے نبی پاک بدر دیاں صفاں ٹھیک ہے کر دینے شیخ صاحب حضرت عمیر چھپ کے ادھر یا تبارا چھپ کے سائڈ دے کتے نبی پاک دی نظر نہ پہ جائے کسی نے آکھیا بلکہ کسی نے کیا بڑے بھرا نے حضرت صاحب نے آکھیا عمیر لکدا کیوں ہے نبی پاک نے سامنے کیوں نہیں آوندا کہن لگا مینوں ڈر لگدا ہے میری عمر 15-16 سال ہے جے نبی دے سامنے آ گیا تو مینوں نبی نے میدان جہاد اندر نہیں جان دینا وہ تے نبی رحمت للعالمین کہ میری ایک ہی کم ہے میں میدان اندر اترا اسلام کا دفاع کرا کہ میرا خون اسلام دے تے مسلماناں دے کام آ جائے کہ ایک ہی کم ہے اللہ مینوں شہادت عطا کر دے انج ہویا فیصلہ بادیاں گل پک چلی جے انج ہویا نبی پاک کی نظر پہ گئی آپ نے پرا کر دیتا حضرت عمیر فبکا روئی جا رہے ہیں اللہ کے نے سہتے کر دے پوچھیا کیوں میں رونا ہے انہاں کہ اللہ دے نبی میری ایک ہی تما سی اج میں اپنے نبی دا دفاع کر کے میدان چترا اسلام دی خاطر دی پتر تو کڑے پاسے تو دے فجر جماعت نہ پڑھے تو دے مدرسے چج نال نہ جائے او پتر تے رات اٹھ کے پتر دھیان نہ پڑھے ایک ہی تما سی میں اسلام دی خاطر مٹ جاندا تسی اللہ دے نبی مجھے پیچھے کر دیتا ہے نبی علیہ السلام نے فرمایا جا پھر ٹر جا میدان اندر دشمنوں نو جہنم واصل کر دے رہا ہے تے بالآخر حضرت عمیر میدان احد دے اندر شہادت پا کے تے جنت الفردوس دے مالک بن گئے اچھا دوسرا نام تو ملے گا سعد بن خیثمہ دا اور لوگوں اللہ دا واسطہ جے مدرسیاں دے نال جڑ جاؤ بچیاں نو عالم بناؤ بچیاں نو حافظ بناؤ مارکا بڑا گرم جے چلو جے میدان چ نہیں جے چھڑ سکدے تے اپنے بچیاں دی دینی مالی سپورٹ کرو حضرت سعد تے انہاں دے والد دا نام سی خیثمہ گل یاد آئی تے سن لو اے خیثمہ کہندے جی میں بدر چ جانا ہے سعد آندے نہیں ابو میں جانا ہے او بحث نہ ہو گئی پیو کہندا میں جانا پتر کہندا میں جانا رولا ہی پی گیا اچھا انہاں کہ جو نبی علیہ السلام کو ٹر جانے ہیں گل سنو نبی علیہ السلام کول گیا فاستحما نبی علیہ السلام نے فرمایا بھائی قرا پا لو چنانچہ قرا پایا گیا تے غالباً حضرت سعد دا شاید نکل آیا پتر دا نکل آیا تے خیثمہ کہن لگے پتر تیری عمر کھیڈن ملن دی ہے بیویاں گھر نے جا اپنی بیویاں نال موج کر جوانیاں مان میں پتر نہ کر عمر اسی تے زندگی گزارنی ہے پتر تو جا کے موج کر تے پتر باپ نو پتہ کی کہندا ہے پتر کہن لگا ابا جی اے اگے مینوں شریعت نظر آ رہی ہے جے جنت تو علاوہ کوئی اور سودا ہوندا تے میں تانوں جان میں جنت تے تانوں ترجیح نہیں دے سکدا ابا جی میں ہی جانا اوے ایہو جے جوان اس ٹائم چاہیے جے جڑے بخاری حفظ کرو مسلم حفظ کرو بلوغ المرام حفظ کرو اور پتر منکرین حدیث کے مقابلے تے کھڑے ہو جاؤ دشمنوں دے پتر تینوں 30 سپارے دا ترجمہ نہ آئے تو اسلام نے کی دیتا ہے سوائے چپٹاں دے اسلام نے کی دیتا ہے سوائے فیس بک دے اسلام نے کی دیتا ہے سوائے ماں باپ کی بغاوت دے اسلام نے کی دیتا ہے بیٹا سوائے فحاشی تے اوریانی دے اور ڈانسرو عمیر دی سیرت پڑھو آوارہ کر دو حضرت سعد دی سیرت پڑھو چنانچہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ میدان کارزار اندر چلے گئے نے تے اللہ پاک نے شہادت دا درجہ تے رتبہ عطا فرما دیتا ہے حضرت زیوکار میں دسنا ہے چاہنا
فرمایا ولا تفسدوا فی الارض بعد اصلاحها وادعوه خوفا وطمعا. اگلا لفظ تسی بولنا ہے وادعوه خوفا نہیں بولے وادعوه خوفا وطمعا ان رحمت اللہ قریب من المحسنین. جنہ دے اندر اے تمہ ہے نا اللہ فرمانے نے ساڑی رحمت بھی انہوں نے بڑی قریب ہے. ٹائم اجازت دے رہا صرف 1 منٹ دے دیو تے گل ختم کرا. خواتین نہیں آئیاں نے معائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی علیہ السلام نے کہنے لگیاں آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی ساڑھا بھی دل کرتا ہے اسی بھی جہاد کریے. خواتین کہیں نے ساڈا بھی دل کرتا ہے اسلام دے دفاع لئی اسی بھی تواڈے نال نکلیے. اج ایہو جیاں ماواں دی ضرورت ہے. فیس بک والیاں ماواں نہیں چاہیدیاں, واٹس ایپ والیاں ماواں نہیں چاہیدیاں, یوٹیوب پر ماواں نہیں چاہیدیاں. ہن تے غیرت والیاں ماواں چاہیدیاں نے جہڑیاں پتراں نوں لوڑیاں دین تے پتراں نوں سبق پڑھان. پترو ہن اسلام نوں تہاڈی جوانی میں کہنا شیخ صاحب یقین کریو صحابہ دے دور اندر بھی جوانہ دی بڑی لوڑ سی پر پتر اس وقت جو تہاڈی جوانی دی اسلام نوں لوڑ ہے نا بیٹا مر جانا ہی فیصلہ باد چھڑ جانا ہی. رب دا واسطہ دے کے کہنا کیلکولیشن کریا کر تو اسلام دے کتنا کام آ رہے ہیں, تو مسجد دے کتنا کام آ رہے ہیں, تو مدرسے دے کتنا کام آ رہے ہیں, تو قرآن دے کتنا کام آ رہے ہیں, تو حدیث دے کتنا کام آ رہے ہیں. چمکنے والی زندگی نہ گزار دے, لالچ تے طمع کر دے دنیا دی, او تیرا نصیب نک رگڑ کے بھی اللہ تیرے تک پہنچائے گا. خیر اب میں ایسا کہنے لگی اسی جہاد کرنا ہے. آپ نے نہیں تسی جہاد نہیں کرنا. جملہ پسند آیا تو ذرا گج وج کے سبحان اللہ کہہ دیا جے. فرمایا اللہ پاک نے عورتاں دا جہاد حج بنا دیتا. تو ہی بڑا جہاد تسی حج کر لیا کرو. اب میں شاہ فرماندیاں نے بخاری پہ پڑھنا جدوں دی نبی پاک کو حدیث سنی ہے پھر ایک کوئی تما پیدا ہو گئی ہے. ماں عائشہ جنی دیر زندہ رہیاں نے ہر سال ہی حج کر دیا رہی. حج کرو بولن والیاں بولنا ہے, بھونکن والیاں بھونکنا ہے, گلاں کرن والیاں گلاں کرنیاں نے. ہر مہینے عمرہ کرو, ہر ہفتے عمرہ کرو, ہر سال حج کرو. کوڑا مارو بینک بیلنس نو, ادھے پیسے مدرسے دو تے ادھے پیسے حج تے لاؤ تے اگلے سال پھر کماؤ. زندگی جڑی ہے تما اے ہی رکھو میرے تے میرا رب راضی ہو جائے. فرمایا تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. گلستان میں جا کر ہر گل کو دیکھا, نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے. گلستان میں جا کر ہر گل کو دیکھا, نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے. نکل جائے میری جان ان کے قدموں کے نیچے, یہی دل کی لالچ یہی آرزو ہے. بس یہ کہ تمہ پیدا کرو اللہ میں نیکاں دے نال قیامت والے دن اٹھایا جا. اللہ میں نیکاں دے نال اٹھایا جاواں تے جدوں تیری بارگاہ جو پیشی ہوئے تے اللہ تو میرے سارے گناہ اپنی رحمت دے نال معاف فرما دے. جڑیاں میں تمہیدی طور تے 5 باتاں کیتیاں نے, جڑے ساتھی لیٹ آئے ہو او بھی لنک تو سن لیو, لکھ لیو اور اپنے اندر اے تما پیدا کرو میں مرن تو پہلے پہلے گناہ بخش والا نیکاں دی لسٹ اندر آ جا. کچھ قرآن حفظ کر لا, کچھ گھر چ حدیث دیاں کتاباں رکھ لا. اللہ دے حضور دعائے اگر کوئی اچھی بات ہوئی ہے تے اللہ دی رحمت ہوئی ہے, اگر کوئی کمی رہ گئی ہے اللہ مینوں بھی معاف کرے تانوں بھی معاف کرے. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے, تم بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکلا مار ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا اچھی بولی نہ تو رہنا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.
احباب ذی وقار، تمہید دے اندر جڑی میں اس عالم دی بات بیان کیتی ہے نا، جڑا بندہ چاہندا نا میرے سینے چ ٹھنڈ پہ جائے، توجہ نہ بیٹا بیٹھ جاؤ سنو۔ قاری صاحب میرے ابو کے لیے دعا کریں، اللہ ان کو جلد صحت دے، دعا کرو اللہ اس بچے دے والد نو صحت عطا فرمائے۔ ساریاں لذتاں باپ دے نال ہی نے، باپ ٹر جائے ہر شے ہی نیر ہو جاندی ہے۔ دعا کرو جنہاں دے والدین فوت ہو گئے نے اللہ بخشش فرمائے، جنہاں دے بیمار نے اللہ شفا عطا فرمائے۔ اللہ میرے بیٹے کو باعمل بنا دے، پورا بہت زیادہ تنگ کرتا ہے، اللہ پاک جنہاں دے بچے دین پڑھتے ہیں اللہ دین دا امام بنا دے۔ اور جڑی حضرت دی تانوں میں گل دسی ہے نا، میں پھر ریپیٹ کر دینا، سردیاں دا موسم آ گیا ہے، اینیاں لمبیاں راتاں نے 7:30-8 بجے اسی پڑھ کے فارغ ہو جانے ہیں نماز تے، کتے جا کے شاید 5:40 تے کتے بانگاں ہوندیاں نے۔ کوشش کرو کہ 2 نفل پڑھیا کرو، جے سبحان ربی الاعلی 100 واری پڑھو، روو، اے بھی تسی پڑھ سکدے ہو سجدے دی حالت اندر، انا نطمع ان یغفر لنا ربنا خطایانا، یہ بھی پڑھ سکتے ہو۔ جنہیں میں تنوں اذکار دسے نا یاد کر کے پڑھو، اپنی نماز بڑی ٹھہراؤ والی کرو، اللہ تہاڈی زندگی اندر، کاروبار اندر، ٹھہراؤ پیدا فرما دے۔ اور دوسری سچی بات ہے انس مدنی صاحب، یقین کرو اگر ساڈے تے ایتھے ریت ہی نہیں نا حوصلہ افزائی دی، ایک فضا بن گئی ہے لتاں کھچنیاں، تنقید کرنی، ورنہ ساڈے انہاں فاضل بزرگاں نے جڑا کم کیتا ہے، 8 کروڑ دی تقریباً جگہ سی بچیاں دے ادارے واسطے، الحمدللہ تقریباً ساری ادائیگی ہو گئی ہے اور 1 کروڑ روپیہ رہ گیا۔ 10 تاریخ نو رجسٹری ہونی ہے تے رجسٹری بھی انشاءاللہ ہو جانی ہے، اچھی مل کے بولو انشاءاللہ۔ تے اگر کوئی بندہ حصہ پانا چاہے آپ آئے، اپنی ہتھیں کو پلاٹ بیچ کے کو معاملہ کر کے حصہ پا دیو، تاکہ معاملہ کلیئر ہو جائے اللہ دی رحمت دے نال، تہاڈا مال تہاڈا حصہ دین دے کام آ جائے، اسلام دے کام آ جائے۔ ویسے ماشاءاللہ ساڈے کلیہ دار قرآن دی کارکردگی نو اج پورے 100 سال ہو گئے نے۔ دعا کرو اللہ پاک کے بہاراں صدیاں جاری فرمائے، اللہ قیامت تک جاری فرمائے۔ ہن ایک سونی جی عامل کو نماز کھڑی کریے، یا اللہ سب تو پہلا جنہاں نے اتھے حدیث پڑھائی تے جنہاں نے پڑھی تے اج دے دن تک جنہاں حدیث پڑھی تے پڑھائی، اللہ جو انہاں جو فوت ہو گئے نے تے اللہ سب دی بخشش فرما دے، اللہ جڑے زندہ نے زندگیاں جوانیاں جو برکت فرما دے۔ اس کلیہ دار القرآن نو اللہ اس شہر لی نہیں، اس ملک لی نہیں، پوری دنیا تے اللہ پاک نو صدقہ جاریہ بنا۔ میں تو دسیا کہ میں 4 بڑے بڑے ممالک اندر الحمدللہ خطبات جمعہ، دروس، صحیح البخاری چیزاں پڑھا کے آیا۔ میں جتھے گیا جامعہ دے ہور نگار شاگرد طالب علم کوئی امامت کر رہا ہے، کوئی درس دے رہا ہے، بہت زیادہ میرا دل خوش ہویا ہے۔ انشاءاللہ بہت بڑا صدقہ جاری ہے۔ سارے ادارے دے نال زیادہ تو زیادہ تعاون کرو، اللہ پاک سانو اپنے دینی اداریاں تے خرچ کرن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ زندگی صحت رہی۔ اگلا جمعہ میرا تے رحیم یار خاں ہے، اس تو اگلا جمعہ 16 جنوری دا نلکا کو اعلی سٹاپ ہے سرگودے روڈ تے، اتھے ایک بڑی معروف مسجد ہے جمال مصطفیٰ، وہ علاقے دی بہت بڑی مسجد ہے، اتھے انشاءاللہ بڑے اصلاحی موضوع تے خطبہ جمعہ ہوئے گا۔ تھوڑا بہتا سفر کر لگے نہ گھبرایا کرو، ٹھنڈ تو اگر سینے چ ٹھنڈ پہ جائے، کوئی لائن مل جائے، کوئی چیزاں مل جان تے ادنا بڑی کامیابی کوئی نہیں۔ 16 دا انشاءاللہ اتھے جمعہ ہوئے گا۔ اللہ دے حضور دعا ہے اللہ سب دیاں محنتاں قبول فرمائے۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد۔